السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا میزبان اختر عثمان رجوکا تے میری طرفوں جتھے جتھے وی پنجابی وسدے پئے نو، ساریاں نوں السلام علیکم۔ سدا خوش رہو تے خوشیاں ونڈو۔ تے میری اک چھوٹی جیہی عرض وی ہے تے اسی جیہڑے وی پنجابی ہاں، سانوں اپنی زبان تے مان ہونا چاہیدا ہے، فخر ہونا چاہیدا ہے۔ پنجابی بولیے تے پنجابی جیہڑا کلچر ہے، اوہنوں پروموٹ کریے، کیونکہ ساڈی جیہڑی مادری زبان ہے، اوہ پنجابی ہے جناب۔ تے اساں پنجابی بولنی ہے تے پنجابی زبان نوں اتے لے کے جاؤنا ہے کہ جتھے وی پنجابی وسدے پئین، سارے اپنی زبان جیہڑی ہے، ساڈی مادری زبان پنجابی ہے تے اسی پنجابی ہاں، سانوں پنجابی ہون تے مان ہے۔ تے پنجابی زبان بولیے تے سدا خوش رہو تے خوشیاں ونڈو۔ تے میں جتھے ہن اس وقت موجود ہاں، اک جناب سیر گاہ ہے، سٹیڈیم ہے، بھوانے دے نال سیم دے نال ہی ہے جناب سٹیڈیم ہے، جتھے کہ میں ہن آیا ودا ہے کہ ایتھے جتنے وی کوئی ایونٹس ہیں، جشن بہاراں ہیں یا کوئی ادروائز کوئی ایکٹیویٹی ہو، ایتھے لازمی ہونی چاہیدی ہے۔ تے اگے ایتھے سٹیڈیم تاں بن گیا، ہن جتنے وی فنکشن ہوندے نے، اوہ جناب چنیوٹ وچ ہوندے نے۔ تے ایہہ جا کے جناب اوہ اوتھے سارا چنیوٹ ہوندا ہے، کیونکہ اوہ ہے ڈسٹرکٹ اوہ۔ لیکن جیہڑی ایہہ ساڈا ہے بھوانا شہر، تے اسی بھوانے دے وچ ہی ودے ہاں۔ تے جتنے کوئی فنکشن ہوندے نے، جشن بہاراں ہوندیاں نے، گھوڑیاں دا ناچ ہوندا ہے یا ہور کوئی ادروائز گیمز ہوندیاں نے، اوہ ایتھے ہی ہونیاں چاہیدیاں نے۔ خوش رہو تے خوشیاں ونڈو۔ اک گانا تہانوں سنانا سارے پنجابیاں نوں۔ تسی پنجابی ہو تے میں وی پنجابی ہاں، تے اساں پنجابی زبان نوں پروموٹ کرنا ہے، اگے لے کے جانا ہے۔ پہلا پہلا پیار کسے نوں نہیں بھلدا، عشق چ بندہ خوشی خوشی رلدا۔ مردا اودوں جدوں ہوندی بے وفائی اے، رل تے گئے آں پر چس بڑی آئی اے۔ ٹی وی دے ڈرامیاں فلاپ کیتا اے، تائیوں ساڈا نمبر بلاک کیتا اے۔ تے جناب، اسی پنجابی آں تے پنجابی ہون تے اوہ کیویں آہندے نے، تے میرے ولوں زیادہ ویکھ کے ہسنا نہیں، میرے منہ تے ماکھی کوئی نہیں لگا ہویا، ٹھیک ہے۔ تے باقی جیہڑے پنجابی ہن، انہاں نوں میں ہکا ہی گل کرساں بھئی اسی سارے پنجابی ہاں، ساڈی زبان پنجابی ہے، ساڈا کلچر پنجابی ہے، تے اسی کیوں یار، اسی پنجابی، ساڈا دل پنجابی، ساڈے جیہڑا ورثہ ہے، ساڈا کلچر ہے، اوہ پنجابی۔ اسی ہویا سے تاں پنجابی نا، تے سانوں پنجابی ہون تے بڑا مان ہے۔ تے ہک ہور میں گل کرساں بھئی، میں اختر اسماعیل رجوکا تے تہاڈا انوکھا پیارا لاڈلا تے اختر اسماعیل رجوکا۔ میں چودھری، میرا پیو چودھری، میرا دادا چودھری، میرا پڑدادا چودھری۔ ہن تسی منو یا نہ منو، تے تسی نہ وی منو تاں میں کی کر سکدا؟ میں تاں ہویوں چودھری، تاں ہویوں چودھری۔ والسلام۔